الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود پاک سارے ساتھی محبت نال پڑھو۔ ٹھیک ہے، آواز اچی کر۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ بابے نوں کوئی ایکو نہ چھوڑے، باقی آواز وی اچی کرے، ایکو چھوڑ دتی نے فیر۔ اللہ وحدہ لا شریک، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جلیلہ نال اللہ دے اک نیک اور مقبول بندے دے سالانہ عرس پاک دی روحانی محفل پاک دے اندر اللہ ساڈی ساریاں دی حاضری نوں اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے۔ آمین، آمین، آمین۔ جس عقیدت نال، جس عقیدے نال، جس ذوق و شوق نال پیارے ساتھیاں نے عرس پاک دی اس عظیم الشان محفل پاک دا انتظام اہتمام فرمایا، ہر بندے دی نیت نوں اللہ دی ذات پاک بخوبی جاندن۔ اللہ تعالیٰ اس محفل پاک نوں دنیا واسطے، قبر اور حشر واسطے، آپ سب حضرات واسطے، مجھ گناہگار واسطے کامیابی اور آخرت دی بہتری دا سبب بنائے۔ اک دعا سارے ساتھی ہن وی منگو، اور جب تک زندگی دے ساہ باقی نے اس دعا نوں ہمیشہ منگدے رہو۔ او دعا ایہہ ہے کہ اللہ ساڈا سب دا خاتمہ ایمان تے فرما دیوے۔ ہزار دعاواں دی اکو ہی دعا ہے۔ اس دعا نوں ہمیشہ منگیا کرو۔ نماز پڑھو تے اس دعا نوں منگو، سید فقیر دی زیارت کرو تے اس دعا نوں منگو، کسے حضوری والے بندے دی دربار تے حاضری دا موقع نصیب ہووے، انہاں دی مزار تے حاضری دا موقع نصیب ہووے، اس دعا نوں منگو۔ ماں باپ دا چہرہ ویکھو، اس دعا نوں منگو۔ او دعا ایہہ ہے کہ اللہ ساڈا سب دا خاتمہ ایمان تے فرما دیوے۔ جس بندے دا خاتمہ ایمان اتے ہو گیا، جس بندے دی اخیر اچھی ہو گئی، اوہدا ساری زندگی دا سفر کامیاب ہو گیا۔ بھریا وی اسے بندے دا توڑ چڑھیا، منزل اتے وی او خوش نصیب بندہ ہی پہنچیا۔ مقام جنت وی اللہ دے اس بندے دے حصے وچ آئی جس بندے دی اخیر اچھی ہو گئی۔ درد دل نال دعا فرماؤ کہ اللہ ساڈا کردار نہ ویکھے، ساڈا نامہ اعمال نہ ویکھے، اپنا بندہ سمجھ کے، اپنے محبوب دا امتی سمجھ کے، اللہ اپنی رحمت دے نال ساڈی ساریاں دی اخیر بہترین بنا دیوے۔ بیٹے بیٹھ جاؤ، تساں بہہ جاؤ، کیونکہ گھنٹہ سوا گھنٹہ میں تہاڈی زیارت کرنی ہے، تھکو نہ، بہہ جاؤ۔ ماشاءاللہ۔ سارے بہہ کے سکون نال گلاں میں سکون سکون نال آہستہ آہستہ کرنیاں، تسی ذرا تسلی نال اپنا کم ہے تے ذرا شفقت فرماؤ گے۔ 2-4 منٹاں توں بعد اک دوجے دی طبیعت وی سمجھ وچ آ جائے گی۔ احباب دا ایہہ شوق سی، ایہہ محبت سی۔ ساتھی ایہہ چاہندے سن کہ میں گناہگار بھی اس محفل پاک وچ حاضر ہوواں۔ میرے نال وعدہ فرمایا گیا کہ اساں تینوں ساقا دے غلاماں دی زیارت کرنے دا انشاءاللہ موقع عطا کراں گے۔ میرے پیارے بھائی، ساڈی محفلاں دی زینت جناب محترم قبلہ فریدی صاحب دا بھی حکم سی اور قبلہ قاری صاحب دا بھی حکم سی اور حضرت علامہ مولانا قبلہ ساقی صاحب، انہاں دا بھی حکم نامہ سی کہ میں اس محفل پاک وچ حاضر ہوواں۔ میری خوش نصیبی ہے آقا دے اتنے سارے غلاماں دی زیارت کرنے دا، الحمدللہ ثم الحمدللہ، شرف حاصل ہو گیا ہے۔ جیہڑا باعزت ساتھی مجھ گناہگار نوں کسے نہ کسے مقام اتے پہلے سن چکیا ہے، اوہنوں میری طبیعت دا اچھی طرح علم ہے۔ اور جیہڑے سرکار دے غلام پہلی دفعہ مینوں زیارت کرنے دا موقع عطا کر رہے ہن، انہاں باعزت ساتھیاں نوں میں ایہہ اپیل کردے ہاں کہ ساڈا انداز بیاں ذرا ایویں ٹھنڈا ٹھنڈا جیہا ہے۔ دو طریقے ہوندے نیں گفتگو دے۔ اک طریقہ ایہہ ہوندا ہے کہ اپنی گل سنائی جائے، ایہہ وی بہت اچھا طریقہ ہے، بہت اعلیٰ طریقہ ہے۔ اک طریقہ ایہہ ہوندا ہے کہ گل سنائی نہ جائے، صرف گل سمجھائی جائے۔ تو فیر میں اس طریقے نوں پسند کیتا ہے، کیونکہ اپنی اپنی پسند ہے۔ میں چاہنا کہ بھئی جیہڑی گل میں جناب تک پہنچاواں، اوہنوں میں ایڈے سادے انداز وچ پیش کراں کہ اوہ نہایت سادے توں سادے ساتھی دے ذہن وچ بھی اوہ بات آ جائے۔ تو میں اپنی گفتگو دا آغاز اس مقام توں لگیاں کرن۔ اک بہت وڈے عالم دین، جنہاں دا ساڈے مسلک اور ساڈے عقیدے نال تعلق نہیں، ویسے اوہ اک مسلک اور عقیدے دے بڑے مشہور عالم دین نیں اور انہاں دیاں تقریراں ٹی وی اتے ڈھیر ساریاں سننے دا موقع ہر روز ہی ملدا رہندا ہے۔ انہاں کولوں کسے بندے سوال کیتا کہ قبلہ، ایہہ فرماؤ کہ اللہ دی کائنات دے اندر سب توں وڈا گھر کیہڑا ہے؟ ایہہ گل اک واری ذرا فیر سنو سارے ساتھی۔ اوہ اک بزرگ نیں، اک مسلک اور اک عقیدے دے۔ انہاں کولوں سوال کیتا گیا کہ قبلہ، تہانوں عرصہ گزر گیا ہے، تساں دین دیاں گلاں کر رہے ہو، لوک تہانوں پسند وی کردے نیں۔ ایہہ ارشاد فرماؤ کہ اللہ دی اس کائنات وچ سب توں وڈا گھر کیہڑا ہے؟ انہاں جیہڑا جواب ارشاد فرمایا، اتھوں میں گفتگو دا آغاز پیا کرنا۔ انہاں فرمایا کہ کوئی کہتا ہے کہ وہ گھر بڑا ہے، کوئی کہتا ہے کہ وہ گھر بڑا ہے۔ اوہ فرماندے نیں کہ میری نگاہ وچ سب توں وڈا گھر اوہ اے جیہڑا چادر تطہیر دے تھلے آ گیا سی۔ بندے اوہ وی نیں جیہڑے کبوتراں دے کھڈیاں تے بولدے نیں، بندے اوہ وی نیں جیہڑے کتیاں دے دنگل چ بولدے نیں، بندے اوہ وی نیں جیہڑے زمینداراں دے اجتماع وچ بولدے نیں۔ ایسی زبان نوں کٹ کے بندہ پراں چلھے وچ نہ سٹے، جیہڑی غیراں دی محفل وچ بولے، اپنے آقا دے ذکر وچ نہ بولے۔ میں تیرے مسلک اور عقیدے دا اک چھوٹا جیہا خطیب ہاں۔ میں جناب نوں اک مشورہ پیا دینا، اینوں ذرا توجہ نال سنو وی سہی تے اینوں ذہن وچ وی بٹھاؤ۔ آقا واسطے تینوں جتھے وی بولن دا موقع نصیب ہووے، بولیا کر۔ گھر چ بولن دا موقع نصیب ہووے، بازار چ بولن دا موقع نصیب ہووے، چار بندیاں چ بولن دا موقع نصیب ہووے، اپنی سرکار واسطے، اپنے آقا واسطے، آقا دے دین واسطے، اپنے عقیدے واسطے، اپنے مذہب، اپنے مسلک واسطے ضرور بولیا کر۔ اگلی گل میں باقاعدہ ہتھ بنھ کے منت کر کے پیا آہنا بھئی جتھے وی بولیں، بولیں نبی دے حق وچ۔ اج توں نبی دے حق وچ بولیں گا، قیامت والے دن جدوں تینوں لوڑاں پین گیاں، فیر زہرا دا بابا تیرے حق وچ وی بولے گا، میرے حق وچ وی بولے گا۔ قیامت آلے دن صرف نماز دی وجہ نال جان نہیں چھٹنی، زہرا دے بابے دے تیرے میرے حق وچ بولن دی وجہ نال حشر وچ جان چھٹنی۔ ایہہ میں گل ہی پہلی گل پچا لئی ہے۔ اسے گل نوں اک واری میں دوبارہ جناب دی بارگاہ چ پیش لگیاں کرن، اور ایہی اپنا طریقہ رہوے گا، گھنٹہ سوا گھنٹہ۔ کسے دا دل منے اوہ فیر تشریف رکھے، کسے دا نہ دل منے تے میں تقریر انج ہی کرنی ہے۔ نکتے سنو تے اوہ میں ڈھیر سارے سنا دینے۔ ونڈ میں کرنی ہے، وال توں کھل لاہ کے وچوں گلاں جناب دے سامنے پیش کراں گا، جنہوں پروں پنچایت وچ آہندے نیں بھئی مولوی ہے تے پورا سورا سہی، مگر اوہنے ٹک بڑیا لایا گل تے، تے ونڈ بڑی کیتی ہے۔ اوہ فرماندے نیں کہ اللہ دی کائنات وچ سب توں وڈا گھر اوہ ہے جیہڑا چادرِ تطہیر دے نیچے آ گیا ہے۔ ایہہ انہاں دا فرمان ہے۔ ہن میں اپنی گل شروع پیا کرنا اپنی۔ میں آہنا کہ اللہ دی اس کائنات وچ دو گھر سب توں وڈے نیں، اک سیداں دا گھر، اک قریشیاں دا گھر۔ جیہڑے بندے بول سکدے ہو، ذرا شفقت کرو گے تو تھوڑا جیہا ماشاءاللہ جواب دیندے جاؤ گے، تہاڈی مہربانی ہے۔ میں آہنا اللہ دی کائنات وچ دو گھر سوہنیو سب توں وڈے نیں، اک سیداں دا گھر، اک قریشیاں دا گھر۔ ایہہ ویسے میں سمجھان واسطے آکھیا ہے، اونج گھر اکو ہی ہے۔ قریشی نانکیاں دا ناں ہے اور سادات نواسیاں تے دوہتریاں دا ناں ہے۔ مطلب ایہہ گھر اکو ہی ہے، لیکن میں اونج سمجھان واسطے ونڈ کیتی ہے کہ اللہ دی کائنات وچ دو گھر سب توں وڈے نیں، اک سیداں دا گھر، اک قریشیاں دا گھر۔ کئی وڈے گھراں دے بندے جہنمی ہو کے مر گئے، زہرا دے بابے دا دل وچ پیار نہ رکھن دی وجہ نال۔ ابو جہل کوئی چھوٹے گھر دا بندہ نہیں، ایہہ قریشی ہے، مکے دے وچ پیدا ہویا ہے، مکے وچ ایہدی جوانی گزری ہے، مکے چ واصلِ جہنم ہو گیا ہے، مکے وچ ایہہ مر گیا ہے۔ میں پہلی دفعہ جدوں حج تے گیا تے اک ساتھی پاکستانی اوتھے رہندا سی عرصے 20 سال توں، میں اوہنوں اپیل کیتی، میں کہیا قبلہ، مینوں اج اوہ مکے دے نمبردار دا گھر تے وکھا، مکے دے اوس نمبردار دا گھر وکھا۔ مینوں کہن لگیا، کس دا؟ میں کہیا جی ابو جہل دا۔ اس آکھیا جی نمازِ عصر پڑھنے توں بعد تہانوں وکھانے آں۔ نمازِ عصر مکمل ہوئی، اس میری انگل پکڑ لئی تے جتھے لیٹرین بنے نا، اس اشارہ کر کے آکھیا کہ آہ اوہدا گھر ہے۔ میں آکھیا یار، ایڈے اچے گھر دا بندہ، ایڈے وڈے گھر دا بندہ، ایہہ ایڈا ذلیل ہو کے کیوں مریا ہے؟ ایڈا لعنتی ہو کے کیوں مریا ہے؟ ایڈا بے عزتا ہو کے کیوں مریا ہے؟ اس آکھیا گھر وڈے دا بندہ سی، لیکن حسین دے نانے دا ادب نہیں کر سکیا۔ جیہڑا بندہ نہیں بولے گا، اوہدی کیا بات ہے بھائی۔ ہاں، جیہڑے بول رہے ہو تے تسی تے بولدے ہو، جیہڑے نہیں بولدے اوہناں تے میں بڑا راضی ہاں بھئی کیا بات ہے۔ بولو، تہاڈی مہربانی ہے۔ میں اک واری دوبارہ عرض کرنا، میں آکھیا یار، ایڈے وڈے گھر دا بندہ تے فیر ایہہ جہنمی ہو کے مر گیا، لعنتی ہو کے مر گیا، ایہدی جگہ اتے لیٹریناں بن گئیاں۔ اس آکھیا ایہہ گھر وڈے دا بندہ سی، لیکن حسین دے نانے دا پیار ایہدے دل وچ کوئی نہیں سی، زہرا دے بابے دی محبت ایہدے دل وچ کوئی نہیں سی۔ ابو لہب جہنمی ہو کے مر گیا بے ادبی دی وجہ نال، ابو جہل جہنمی ہو کے مر گیا بے ادبی دی وجہ نال۔ اصحابِ کہف دا کتا بندے دی شکل بن کے جنت وچ جائے گا۔ کیوں؟ اللہ دے پیاریاں دی ادب دی وجہ نال۔ سمجھ آئی ہے کسے بندے نوں بھائی؟ میں اک واری فیر عرض کرنا، دوبارہ عرض کرنا، فیر دوبارہ دوبارہ کہندا رہواں گا تاکہ گل سمجھانی ہے۔ اہلِ علم آپاں بندے ہاں ہی کوئی نہیں، گلاں اپنیاں سادیاں جیہڑیاں دو چار یاد نیں، اوہ میں جناب دے سامنے پیش کر دینا۔ میں عرض کرنا چاہنا حضرات، ایہہ ابو جہل وڈے گھر دا بندہ ہو کے لعنتی ہو کے مر گیا، کیونکہ زہرا دے بابے دی محبت ایہدے دل وچ کوئی نہیں سی۔ حضرت بلال حبشی نہ سید ہے، نہ قریشی ہے، نہ وڈے گھر دا بندہ ہے، چھوٹے گھر دا بندہ ہے، غلام ہے، حبشی ہے۔ ایہہ مکے پاک وچ وی پیدا نہیں ہویا، مدینے پاک وچ وی پیدا نہیں ہویا، ایہہ حبشے وچ پیدا ہویا ہے تے ٹردا ٹردا درِ مصطفیٰ تے آیا ہے۔ مگر کوئی انج ادب کیتا ہے اس حسین دے نانے دا کہ میرا نبی آہندا ہے کہ معراج دی راتیں جدوں میں رب دی جنت وچ پہنچیا، میں بلال دے پیراں دی جتی دا کھڑکا جنت وچ آپ سن کے آیا۔ سبحان اللہ، اک واری ذرا سارے آکھو۔ ماشاءاللہ، بڑے عرصے توں ساتھی چاہندے سن کہ میری حاضری ہووے تے تسی اینا کو میرے نال بولو۔ تاکہ میں دوبارہ فیر جناب دی زیارت کرن دی خواہش رکھاں تے آرزو رکھاں۔ صرف اپیل صرف اینی ہے کہ جیہڑا بندہ ونڈ دی گل سن کے کوئی بول سکدا ہے، اوہ تھوڑا جیہا سر شر ہلاندا رہوے تے میں ذرا ٹریا رہواں گا۔ نہایت احترام نال عرض پیا کرنا کہ اللہ دی کائنات وچ سب توں وڈا گھر کیہڑا ہے؟ جیہڑا چادرِ تطہیر دے تھلے آ گیا سی، اوہ سارے گھراں توں وڈا گھر ہے، یعنی پاک محمد مصطفیٰ دا گھر۔ ایہہ ساڈا عقیدہ ہے اہل سنت دا، ایہہ ساڈا ایمان ہے اور ایسے عقیدے اتے الحمدللہ اسی قائم و دائم ہاں۔ حضرت سرکار بہلول پاک دا ناں تساں سنیا ہونا ہے، حضرت بہلول پاک دا ناں تساں سنیا ہونا ہے۔ جیہڑے جیہڑے بندے حضرت بہلول دا ناں سنیا ہے، ایویں تھوڑا جیہا سجے ہتھ دا اشارہ کرو تاکہ مینوں یقین ہو جائے کہ اس ہستی دا تساں ناں سنیا ہے۔ کیہدا بولو؟ حضرت بہلول۔ ایہہ حضرت بہلول دی اگر شان سننی ہے، کسے سید توں سن۔ حضرت بہلول دا مقام پچھنا ہے، کسے باعمل عالم دین کولوں پچھ۔ حضرت بہلول دا اگر مرتبہ، فضیلت، مقام پچھنا ہے تے کسے روحانی تے حضوری والے بندے کولوں پچھ کہ سرکار بہلول دا مقام کی ہے۔ ایہہ حضرت بہلول دریا دے کنڈھے تے بیٹھے سن، دریا دے کنارے تے بیٹھے سن، دریا دے کنڈھے تے بیٹھے سن حضرت بہلول، دریا دے کنارے تے بیٹھے سن حضرت بہلول۔ تے سرکار دے بالکل قریبوں میرے جیسا اک خشک بندہ لنگھیا، جیویں میں بلڈ پریشر the مریض ہاں، تھوڑا جیہا خشک ہاں، انج جیویں میں خشک ہاں نا، انج دا خشک طبیعت بندہ اک حضرت بہلول دے قریبوں لنگھیا تے سرکار بہلول بیٹھے نیں، گردن جھکی اے، ہتھ وچ تسبیح اے تے کجھ پڑھدے نیں پئے، کجھ پڑھ رہے نیں، ہتھ وچ تسبیح اے تے کجھ پڑھدے نیں پئے۔ اوہ جیہڑا خشک طبیعت دا بندہ لنگھیا نا، اوہ ذرا اس قریب بہہ کے ذرا ایہہ اپنا ایہہ آواز نوں، اس آکھیا، ویکھاں کہ کی پئے پڑھدے نیں۔ ایہہ قل شریف پئے پڑھدے نیں، الحمد شریف پئے پڑھدے نیں، یا حی یا قیوم پئے پڑھدے نیں، یا رحمان یا رحیم پئے پڑھدے نیں، ایہہ کیہڑی تسبیح پئے پڑھدے نیں؟ اوہنے جدوں کن قریب کیتا نا، تو سرکار بہلول پڑھ رہے نیں، یا علی، یا علی، یا علی۔ توجہ ہے سارے دوستاں دی؟ بھئی حضرت بہلول، حضرت بہلول کیہڑی تسبیح پئے پڑھدے نیں؟ بولو، یا علی، یا، یا۔ ہو سکدا ہے کسے بندے دے ذہن وچ ایہہ خیال آ جائے کہ یار ملازم حسین ساڈے مسلک، ساڈے عقیدے دا اک چھوٹا جیہا خطیب ہے تے ایہدے متعلق تے مشہور ہی بڑا ہے بھئی ایہہ گلاں بڑیاں پیار دیاں کردا ہے، ایہدے متعلق بڑا مشہور ہے، ایہدا پیغام بندے جلدی قبول وی کر لیندے نیں۔ ایہہ بندیاں نوں کیہڑے پاسے پیا پاندا ہے؟ بھئی تسبیح اتے قل شریف پڑھنے چاہیدے نیں، تسبیح اتے الحمد شریف پڑھنی چاہیدی ہے، تسبیح اتے اللہ دے 99 ناواں دا ورد کرنا چاہیدا ہے۔ ایہہ توں کیہڑے پاسے دنیا نوں پیا لانا ہے کہ حضرت بہلول پئے آہندے سن، یا علی، یا علی، یا علی؟ اصل گل ایہہ، گل میں آپے نہیں آکھی۔ 1400 سال پہلے سرکار دے باعزت صحابہ حضور دے سامنے تشریف فرما نیں تے میرے نبی فرمایا سی کہ صحابہ، میرے بھرا علی دا چہرہ ویکھنا رب دی عبادت ہے۔ توجہ ہے سارے دوستاں دی؟ حضرت علی دا بولو چہرہ ویکھنا اللہ دی عبادت ہے، علی دا چہرہ ویکھنا اللہ دی عبادت ہے۔ ایہہ سرکار فرما رہے ہن، صحابہ سن رہے ہن۔ حضور نے فرمایا کہ علی دا چہرہ ویکھنا اللہ دی عبادت ہے۔ اک میرے جیسے کسے مرید نے اپنے مرشد کامل تے سوال کیتا، قبلہ ایہہ فرماؤ، ایہہ علی تے کعبے وچ کی فرق ہے؟ علی تے کعبے وچ کی فرق ہے؟ علی اور کعبے وچ کی فرق ہے؟ علی اور کعبے وچ کی فرق ہے؟ جدوں تک تساں نہیں نا منہ چوں ارشاد فرمانا، میں ایہہ کہندا رہنا ہے۔ ایہہ میرے جیسے اک گناہگار بندے نے اپنے مرشد کامل تے سوال کیتا، قبلہ ایہہ فرماؤ کہ علی اور کعبے میں کیا فرق ہے؟ علی تے کعبے وچ کی فرق ہے؟ اس آکھیا، سرکار ایہہ دسو، علی تے کعبے وچ کیا فرق ہے؟ نہایت توجہ چاہنا، بہت ہی توجہ چاہنا۔ جدوں میرا دل چاہیا تسی سارے بولو گے، بندہ اک نہیں رہنا جیہڑا نہ بولے۔ ایہہ جدوں میری طبیعت بن گئی تسی سارے بولو گے، لیکن اجے میں ویسے گزارش کر رہیا ہاں کہ آپ شفقت فرماؤ۔ آ کے بلوایا تے کی بلایا، بندہ اوہ چنگا ہوندا ہے جیہڑا پروہنے نال آپ بولے۔ میں آہنا کہ اک بندے نے سوال کیتا کہ مرشد فرماؤ کہ علی اور کعبے وچ کی فرق ہے؟ علی اور کعبے وچ کی فرق ہے؟ علی اور کعبے وچ کی فرق ہے؟ میں گل بار بار تاں پیا آہنا، نتیجہ دیواں تے اینا بولیں محفل جنت بن جائے۔ علی اور کعبے وچ کی فرق ہے؟ اس مرشد نے جواب دتا کہ کعبہ ویکھن نال بندے دی شکل پاک ہوندی اے، علی نوں منن نال بندے دی نسل پاک ہوندی۔ نعرہ حیدری۔ کوئی اوکھے سوکھے ہلو، کوئی سبحان اللہ، ماشاء اللہ، ہور توفیق نہیں، انا للہ۔ بولی دا تے فرق پے ہی جاندا ہے، ماشاءاللہ، یقیناً ہے، کوئی ایسی شک والی گل نہیں۔ زبان دا فرق ہے۔ ہن میں پڑھنا پنجابی چ، میں پنجابی مینوں آندی جو اے تے دوجی جو نہیں آندی، جیہڑی زبان آندی ہے، میں جناب دی بارگاہ چ گلاں پیش کراں گا۔ توجہ بہت ہی چاہیدی ہے۔ سرکار بہلول پئے فرماندے نے، یا علی، میں گل پیا سمجھانا۔ سرکار فرمایا کہ علی دا چہرہ ویکھنا عبادت ہے۔ صحابہ عرض کیتی، یا حضرت، ساڈے ماں باپ قربان ہو جان، کوئی ایسا تہاڈا غلام جیہڑا ایسے زمانے وچ آئے، اوہنوں مرشد علی دے چہرے ویکھن دا موقع نصیب نہ ہووے، سرکار علی نوں ویکھن دا موقع نصیب نہ ہووے، اوہ تے عبادت توں رہ گیا۔ میری سرکار نے فرمایا، میں اوہ گل وی تہانوں سمجھاواں، علی دا صرف چہرہ ویکھنا عبادت نہیں، علی دا ذکر کرنا بھی عبادت ہے۔ بھائی سن رہے ہو اللہ آلیو، میں کی پیا آہنا؟ سرکار نے فرمایا، علی دا چہرہ ویکھنا عبادت نہیں، علی دا ذکر کرنا بھی عبادت ہے۔ صحابہ توں صدقے جاواں، صحابہ دے پیراں دی جتی دی مٹی میری اکھ دا سرمہ، میری ماں دی اکھ دا سرمہ۔ میں سنی، حنفی، حسینی، بریلوی مسلمان ہاں۔ ساڈا عقیدہ تے ایمان ہے، صدیق اکبر دا پہلا نمبر، فاروق اعظم دا دوسرا، حضرت عثمان غنی دا خلافت وچ تیسرا، مولا مرتضیٰ دا چوتھا، کیونکہ ایہہ ترتیب بزرگانِ دین نے دتی ہے۔ اللہ دے نیک اور مقبول بندے کدی وی غلطی نہیں کردے، روحانی تے حضوری والے بندے کدی وی غلطی نہیں کردے۔ داتا صاحب نے جب صدیق اکبر نوں پہلا نمبر دتا ہے تے میں کی ہاں تے میری اوقات کی ہے؟ میرا عقیدہ ہے صدیق اکبر سارے صحابہ وچوں افضل تے اعلیٰ ہے، مولا کائنات دا چوتھا نمبر ہے۔ ہن میری گل سن، علی دا چہرہ ویکھنا عبادت ہے، علی دا ذکر کرنا عبادت ہے۔ صحابہ عرض کیتی، یا حضرت، اگر کوئی تہاڈا غلام ایسے ماحول وچ پیدا ہویا ہووے کہ جتھے بندے ورد علی نہ کرن دین، جتھے بندے ذکر علی نہ کرن دین، جتھے بندے ذکر علی نہ کرن دین۔ اللہ دی اس کائنات وچ کجھ ایسے علاقے بھی ہن جتھے بندے اللہ دا ناں نہیں لین دیندے، اللہ دا ناں نہیں لین دیندے، اللہ دا ناں نہیں لین دیندے۔ کجھ ایسے علاقے ہن بھئی جتھے بندے اللہ دا ناں نہیں لین دیندے۔ حضور دا صحابی آہندا، مولا، کوئی ایسے ماحول وچ تہاڈا غلام پیدا ہووے کہ بندے ذکر علی کرن ہی نہ دین، اوہ تے عبادت توں رہ گیا۔ سرکار نے فرمایا، عبادت توں وی نہیں رہیا۔ علی دا چہرہ ویکھنا عبادت، علی دا ذکر کرنا عبادت۔ فرمایا، جے چہرہ ویکھن دا موقع وی نصیب نہ ہووے تے ذکر وی بندے نہ کرن دین، فرمایا، علی دی محبت بندہ دل وچ رکھے، علی نال پیار رکھنا بھی رب دی عبادت ہے۔ سبحان اللہ، اک واری ذرا اچی آواز نال فیر اوکھے سوکھے آکھو۔ اک بڑے عرصے دی دعا ہے، 29 سال مینوں وعظ کردیاں ہو گئے ہن، تقریباً 29 سال دا اک طویل عرصہ گزر گیا ہے۔ تے میں اک دعا عرصے توں کر رہیا، ہن وی کرنا، اینوں توجہ نال سنیو۔ تے اک لمحے واسطے اس دعا نوں سوچیو وی سہی تے فیر آمین آکھیو، اگر طبیعت دے مطابق دعا ہووے، مگر ساری دعا سن کے فیر آمین آکھنی ہے۔ یا اللہ، جیہڑا اچی سبحان اللہ آکھے، اوہنوں اج رات مدینے والے آقا دی خواب وچ زیارت ہووے، تے زیارت انج ہووے بھئی چارے یار وی نال ہون، محمد دے دوہترے وی محمد دے نال ہون۔ اچھا، جیہڑے جیہڑے بندے سمجھدے نیں بھئی ایہہ شودے مہاجر دی سمجھ نہیں آندی تے ڈوگر صاحب دی سمجھ نہیں آندی، فیر وی چنگا ہو گیا میں آ گیا۔ چلو آئندہ تے کم سے کم تہانوں مینوں بلان دی ضرورت نہیں نہ رہے گی۔ تہانوں پتہ چل گیا مینوں سمجھ نہیں نہ آندی۔ میں جیہڑے بندیاں نوں سمجھ آ رہی، اوہناں بندیاں نال میری بات ہے جناب۔ سرکار بہلول ورد علی پئے کردن، ذکر علی پئے کردن۔ بندے آہندن، پتہ نہیں سنیاں نوں کی ہو جاندا جی، ایہہ علی علی بڑا کردن، ایہہ صدیق پاک دا ناں لیندن، فاروق اعظم پاک دا ناں لیندن، عثمان غنی پاک دا ناں لیندن، مولا مرتضیٰ پاک دا ناں لیندن۔ میں اک تہانوں مکدی گل سناواں تے ایس گل تے مجمعے چوں بندہ نہ بولے، جس بندے دے وچ عقیدہ چھپیا ہووے نا، اوہ بندہ مہربانی کرے تے میری محنت نوں داد دیوے۔ سارے مجمعے دی بولن دی ضرورت نہیں، صرف عقیدے والے بندے توجہ کریو کہ میں کی لگیا کہن۔ میرا ذاتی تجربہ ہے 29 سالہ خطابت دا کہ حضرت فاروق اعظم دا ناں آ جائے، شیطان دے پلے ککھ نہیں رہندا، علی دا ناں آ جائے، منافق دے پلے ککھ نہیں رہندا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ سن رہے ہو بھائی؟ او سارے ساتھی فرماؤ، سن رہے ہو میریاں گلاں؟ میں کی پیا آہنا؟ میں آہنا حضرت فاروق اعظم دا ناں آ جائے تے شیطان دے پلے ککھ۔ ککھ نہیں رہندا۔ علی مولا دا ناں آ جائے تے منافق دے پلے ککھ نہیں رہندا۔ سنی داڑھی منیا ہو سکدا ہے، سنی بے عمل ہو سکدا ہے، سنی بے نمازی ہو سکدا ہے، سنی چرسی ہو سکدا ہے، سنی دے کردار وچ دھبا ہو سکدا ہے، لیکن میں بانہہ کھڑی کر کے کہہ سکنا، سنی بے عمل ہو سکدا ہے، لیکن گل صدیق اکبر دی آوے، سنی دے تاں کلیجے ٹھنڈ پیندی اے۔ گل حضرت عمر دی آوے، سنی دے تاں کلیجے ٹھنڈ پیندی اے۔ گل حضرت عثمان دی آوے، سنی دے تاں کلیجے وچ ٹھنڈ پیندی اے۔ گل مولا علی دی آوے، سنی دے تاں کلیجے وچ ٹھنڈ پیندی اے۔ سنی محمد دے یاراں دا وی غلام اے، محمد دی آل دا وی غلام اے۔ چلو جی، اک گل اگلی وی سنو۔ میں اوتھے جدوں تیسری واری حاضر ہویا نا سائیاں دی بارگاہ چ، مہربانی کردے نیں تے فیر شفقت کردے نیں، کیونکہ ڈھیر ساریاں غلطیاں کر بیٹھنا تے فیر سرکار آہندے نیں بھئی اک واری حسین دا نوکر آ جائے، تے میں فیر اوتھے پہنچ جانا مدینے پاک، تے سائیں آہندے نیں پچھلے تیرے معاف تے اگے بندے دا پتر بن جائیں۔ اک میں تہانوں گل دس دیاں، میری جیہڑی تقریر ہے نا، اللہ کرے بندہ میری جال دے وچ جاوے آ تے اک واری جاوے پھس، اوہنے فیر ہور مولوی کدی سنیا نہیں۔ لیکن ساڈے بندے ہوندے تھوڑے نیں، میں کہ مطلب ایہہ جیہڑے اک بندے، خطابت دا اک انداز ہے تے وکھرا جیہا انداز ہے۔ مطلب ایہہ میں تہانوں حقیقت پیا آہنا، میں جدوں تیسری واری حاضر ہویا نا اوتھے، اک بندہ میرے نال اوس مکان وچ رہندا سی، جیہڑا مکان مینوں لبھیا سی، اوس رہائش گاہ وچ اوہدی وی رہائش سی۔ اوہ اسی فیر اکٹھے نماز پڑھن جاندے ساں، اکٹھے حرم وچ جاندے ساں، لیکن اوہ ہر جگہ تے میرے نال نال ہوندا سی۔ لیکن جدوں اسی بالکل سائیاں دی بارگاہ چ حاضر ہونا ہوندا سی نا، اوہ فیر بابے سلام دے سامنے کھلو کے آہندا سی، "تسی ہو آؤ ڈوگر صاحب، تسی ہو آؤ۔" میں، "کیوں؟" اکھے، "اوتھے اوہ لیٹیا اے، اوہ لیٹیا اوتھے، اوہ لیٹیا اے۔" میں کہیا، "مدینے آلیا، تیری نعلین توں میں کائنات قربان کر دیاں، جیہدے ستے پئے دا ایڈا رعب اے، عمر جدوں گلی چ ٹردا ہووے گا، کڈا رعب ہووے گا؟" او کسے نوں سمجھ آ رہی ہے میں کی آکھ رہیا بھائی؟ کوئی بندہ سنن والا ہے، میں گل وچ کی گل پیا کرنا؟ ایہہ بھائی ہوری کی آہندے نیں؟ بھائی جی کی آہندے پئے؟ میں سبحان اللہ نہیں آکھ رہا، کوئی گل ہور پئے کردے ہو۔ خوش ہو کے بہوو تے ایدھر میرے ول ویکھو، ماشاءاللہ تہاڈی مہربانی ہے، کیونکہ سنیاں دی عادت مبارک ہوندی ہے نا، 10 روپے وی دینے ہون، انہاں دی کوشش ہوندی ہے بھئی انہاں دیاں وی کوئی چونیاں ہو جان نا، تے فیر اسی جا کے مولوی تے سٹیے۔ اشارے نہ کر، مینوں جیہڑا لنگر لبھنا سی، اوہ لبھ گیا تے اوہ میں پرباش ہاں۔ ہن میریاں گلاں سنو تے دھیان نال سنو، فیر زندگی دے میلے۔ میں نہایت ادب تے احترام نال عرض پیا کرنا، سرکار بہلول بیٹھے نیں، تسبیح پئے کردے نیں، ذکر علی پئے کردے نیں۔ بھئی سنیاں دی محفل وچ ذکر صحابہ، سنیاں دی محفل وچ ذکر علی، سنیاں دی محفل وچ آل رسول دا ذکر، سنیاں دی محفل وچ رب دے ولیاں دا ذکر، سنیاں دی محفل وچ سید فقیر دا ذکر۔ ایہہ میں سمجھانا، ایہہ آ میرے کول اک برتن ہے، سمجھ لو، انج سمجھو کہ برتن ہے۔ اس برتن وچ، اس ٹوپی وچ میں چھولے پا لین، چھولے، چھولے پا کے ہن میں انج کیتی اے ٹوپی، تے وچوں چھولے ہی آن گے نا، کیونکہ وچ جو چھولے نیں، جیہڑے تسی نہیں بولے، ریوڑیاں آن گیاں۔ اوئے میں جو چھولے پائے نیں تے واپس جو کیتے نیں، وچوں کی نکلن گے؟ چھولے۔ یعنی جیہڑی شے پائی اے، باہر وی اوہ آئے گی۔ اصل گل ایہہ وے، اسی علی علی تاں کرنے آں، ساڈے کلیجے دے وچ اے علی۔ اوئے کوئی سمجھ رہیا میں کی پیا آہنا؟ ساڈے اندر اے علی، ساڈے اندر اے حسن، ساڈے اندر اے حسین، ساڈے اندر اے علی، ساڈے اندر اے علی۔ ایہہ فریدی صاحب تے ماشاءاللہ ڈھیر ساریاں زباناں سمجھدے نیں، بولدے نیں۔ ماشاءاللہ ہن وی انہاں کافی ارشاد فرمایا ہے۔ میں اک سرائیکی زبان دا شعر یاد کری پھرنا، تے میں اپنے استاداں دے عرس اتے، بابے شبیر شاہ ہوراں دے عرس اتے پڑھیا ہے۔ تے جے تساں سننا چاہو اپنی زبان چ اک شعر، اوہ میں یاد کیتا ہے، اوہ میں تہانوں سناواں تے تسی ذرا توجہ نال سنیو۔ اوہ شعر پتہ کیویں؟ کسے شاعر نوں کسے بندے نے ایہہ نصیحت کیتی، بھئی آ بہتا علی علی نہ کریا کر، بہتا حسن حسن نہ کریا کر، بہتا حسین نہ کریا کر، بہتا پنجتن پاک دا ناں نہ لیا کر، نہ لیا کر بہتا ناں، بہتا ناں نہ لیا کر۔ اے بہتا علی علی نہ کریا کر۔ اے علی علی بہتا کریے تے فلانے بندیاں نوں تقویت ملدی اے۔ میں ادب نال پیا آہنا، علی دا ذکر کرن نال کسے نوں تقویت نہیں ملدی، صرف حق نوں تقویت ملدی اے۔ ہن جیہڑا او شعر میں سرائیکی چ لگیا پڑھن، میری ایہہ زبان نہیں، نہ میری امی دی زبان اے، نہ ابے دی زبان اے، نہ دادے دی زبان اے، نہ میری زبان اے۔ ایہہ تہاڈی زبان دا شعر اے۔ جیہڑا بندہ ایہہ شعر سن کے وی نہ بولیا، میں سپیکر چھڈ دینا اے، مجمعے دے وچ آ جانا اے، بندے نوں کھڑا کرنا اے، اوہدے کولوں وتراں آلی دعا، جنازے آلی دعا، او میں سناں گا۔ او تہانوں آنی کوئی نہیں، بے عزتی بڑی ہووے گی۔ عزت بچائیو، کجھ نہ کجھ آکھیو۔ ڈھیر سارے بندیاں نوں بابا محمد اشرف صاحب کلمہ کوئی نہیں جی آندا سدھا۔ ڈھیر سارے بندیاں نوں نماز نہیں آندی۔ ڈھیر سارے بندیاں نوں جنازے دی دعا نہیں آندی۔ میں تہانوں اک گل سناواں۔ او اک جگہ اک ایم پی اے صاحب الیکشن پئے لڑدے سن، انہاں درخواست دتی۔ او تہانوں پتہ وی فیر او جج اک سوال پچھدا اے۔ بولو۔ نہیں، ایہدا ایہہ جواب نہیں جیہڑا تسی ارشاد فرمایا۔ میں تہاڈے کولوں ویسے، تسی میری زبان چ دسو، اپنی زبان چ دسو۔ جج اک سوال پچھدا اے۔ او جدوں ایم پی اے صاحب تشریف لے گئے تے او سوال پچھیا، اس آکھیا، جی ایہہ دسو بھئی عشاء دی نماز دیاں رکعتاں کنیاں نیں؟ ارشاد فرماندے نیں بھئی تقریباً 35 تاں ہوسن۔ ماشاءاللہ۔ کتنیاں ہوسن؟ 35، 35 تاں ہوسن۔ خیر، او جج صاحب ہوراں درخواست واپس کر دتی۔ اس آکھیا، جاؤ جناب، جب تہانوں عشاء دی نماز دیاں رکعتاں نہیں پتہ تے تسی کی کرو گے؟ پتر اوئے، میرا بیٹا، او پتر، ایہدا یار روشنی ذرا بند کر، اکھ چ پیندی اے۔ توں منہ پراں کیتا ای تے روشنی بند کر، نیٹ تے سارا ڈوگر ہی ڈوگر چڑھیا اے۔ ہاں، گلاں سنو تے میرا موبائل دکھا سوہنیا۔ زندگی دا پتہ کوئی نہیں، انہاں نوں موبائل وکھاواں، زیارت کرو موبائل دی۔ ایہدے میں کپڑے بدلانا تے آ 7-8 دن اوہنوں ہن بدلائے نیں، ربیع الاول تازہ اے نا، تاکہ نمبر دس جان۔ ایہہ ہے بڑا پرانا، ایہہ جنی کو میری عمر اے نا، اونی کو ایہدی اے۔ باقی اپنے کول اللہ آلی شے کوئی نہیں اے، نیٹ میٹ تے اگلی شگلی، آپاں دیسی جیہے، سادے جیہے، پینڈو جیہے مولوی۔ مینوں تسی ذرا دھیان نال سنو تے توجہ نال سنو، فیر زندگی دے میلے، میں تہانوں سلام کراں تے راہ پواں، مگر میریاں گلاں دو چار سن لو۔ اس آکھیا، لے جا اپنی درخواست، تینوں عشاء دی نماز دیاں رکعتاں دا پتہ نہیں۔ ایہہ درخواست لے کے جدوں واپس آیا نا گھر، تے بیوی نماز پئی پڑھدی سی، عشاء دی نماز۔ اس بندے دی بیوی عشاء دی نماز پئی پڑھدی سی۔ کیہدی؟ جیہدی درخواست ریجیکٹ ہوئی سی، اوہدی بیوی عشاء دی نماز پئی پڑھدی سی۔ اوہنے جلدی جلدی سلام پھیر کے پچھیا، اللہ دے بندیا، درخواست قبول ہو گئی اے؟ اس آکھیا، نہیں۔ کیوں؟ اس آکھیا، جج صاحب آکھیا عشاء دی نماز دیاں رکعتاں دسو۔ تے بیوی کہن لگی، توں دسنا سی بھئی 17 نیں۔ اس آکھیا، توں بے وقوف عورت ایں، او 35 نہیں منیا، 17 مندا سی؟ بھئی جیہڑا 35 نہیں منیا تے 17 تسلیم کردا سی؟ ہن میری گل سنو محبت تے غور نال۔ بندے وصیت کیتی بھئی بہتا علی علی نہ کریا کر۔ او بندہ فیر شاعر سی تے اوہنے فیر جیہڑا جواب لکھیا، اوہنوں ذرا سنو۔ سارے بندے ساتھی میرے ول تکو تے میں تہانوں شعر سناواں تہاڈی زبان دا۔ او فرماندے، ناممکن ہے ناسے۔ ناصح آہندے نصیحت کرن والے نوں۔ او آہندا ناممکن ہے ناصح، ایہہ کم ہو نہیں سکدا، ایہہ مشکل کم اے۔ آہندا ناممکن ہے ناصح جو میں تیڈے آکھے علی دی عنایت دا در چھوڑ دیواں۔ جیو۔ یا اللہ، جیہڑا بندہ میرے نال نہیں بولدا، گھر جاوے، اللہ کرے بچیاں دی ماں وی نہ بولے، تینوں ایس ولی دا واسطہ اے۔ اوئے میں حسین دا نوکر ہاں، میری دعا جلدی قبول ہوندی اے، میرا اتے رابطہ اے، بول پوو، چنگے رہو گے۔ جے کوئی میری گل چنگی نہیں لگدی، ہتھ بنھ کے معافی منگنا، بولو سارے اللہ آلیو، بولو۔ آہندا ناممکن ہے ناصح جو میں تیڈے آکھے علی دی عنایت دا در چھوڑ دیواں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ ایہہ ہن تہاڈی زبان دا شعر اے۔ ایہہ اگر میں اوتھے اپنے ول سناواں تے کوئی نہیں جے سمجھ آنی میرے گھر دیاں نوں۔ کیونکہ ساڈی ایہہ بولی نہیں۔ او آہندا، ناممکن ہے ناصح جو میں تیڈے آکھے علی دی عنایت دا در چھوڑ ڈیواں۔ اگلی گل سننا۔ آہندا اے، او در چھوڑ ڈیواں، تیڈا کیا خیال اے، جہنم دی بھا اپنے گھر چھوڑ ڈیواں؟ نعرہ حیدری۔ پھر عطا ہو، سبحان اللہ۔ بسم اللہ۔ میرے بھائی جان دا حکم وی ہو گیا کہ فیر عرض کرو، تے ایدھروں وی اک بھرا فرمایا بھئی فیر آکھو۔ اللہ تیرا شکر اے، کسے مولوی نوں وی فرمائش کیتی۔ میں تہانوں حقیقت پیا آہنا، نعت خواں 50 نعتاں پڑھ کے آندا، اک رہ گئی اے جیہڑی پھپھی ہوراں دی فرمائش سی، او پتہ نہیں کتھوں ہوئی اے۔ میں آ تو بندے باعزت ساتھی فرمایا اے، تے میرے بزرگ وی آکھیا اے بھئی اک واری فیر پڑھ۔ آہندا، ناممکن ہے ناصح جو میں تیڈے آکھے علی دی عنایت دا در چھوڑ ڈیواں۔ آہدا اے، او در چھوڑ ڈیواں، تیڈا کیا خیال اے، جہنم دی بھا اپنے گھر چھوڑ ڈیواں؟ اگے سنو، آہندا اے، توں میکوں جو آہدیں فلاں بن فلاں کوں خدا بخش ڈیوے تاں توں کیا کریسیں؟ ایہہ جدن تسی سمجھن لگ گئے نا سنی راز دیاں گلاں، اودن فیر سانوں مسلک تے بولن دی لوڑ کوئی نہیں۔ ایہہ تسی شفقت کردے نہیں تے مہربانی کردے نہیں۔ اک واری ایہہ گل سنو، ایہہ شاعر اس بندے نوں پیا آہندا اے جیہدا اعتراض سی شاعر تے۔ اس آکھیا، توں میکوں جو آہدیں فلاں بن فلاں کوں خدا بخش ڈیوے تاں توں کیا کریسیں؟ اج وی بندے آہندے نیں، او اس تے لعنت نہ پاؤ، جے اللہ اونوں بخش دیوے تے تسی کی کرو گے؟ آہندا، توں میکوں جو آہدیں فلاں بن فلاں کوں خدا بخش دیوے تاں توں کیا کریسیں؟ او اگوں جواب پتہ کی دیندا اے؟ او آہدا اے، توں جیں کوں چھڑویندا ودیں اونکوں اللہ جہنم دو نیوے تاں توں کیا کریسیں؟ نعرہ حیدری۔ اوکھے سوکھے سبحان اللہ آکھو، اوکھے سوکھے آکھو سبحان۔ کتھے بیٹھے نیں سرکار بہلول؟ دریا دے کندھے تے، ہتھ وچ تسبیح اے، کنارے تے بیٹھے نیں، ورد علی پئے کردے نیں، منہ وچوں ارشاد پئے فرماندے نیں، یا علی، یا علی، یا علی، یا علی۔ ایہہ میرا ذاتی زندگی دا تجربہ اے کہ علی دا اک ایسا ناں اے، اگر کوئی بندہ پکی سگریٹ پین والا ہووے، کوئی بزرگ بیٹھا ہووے جیہڑا پیندا ہووے تے میں ذرا چہرے دی زیارت کر لاں۔ اک ہوندی اے کچی، اک کچی نہیں ہوندی، او پکی ہوندی اے۔ اچھا، جیہڑا پکی پیندا اے نا، او کسے نوں ایماندار نہیں سمجھدا۔ او میں تہانوں حقیقت پیا آہنا، حالانکہ سگریٹ ایسی شے وے بھئی وچ تمباکو شمباکو بھر کے کمپنی نے چنگی طرح بنائی اے۔ او جیہڑا پکی پین والا نا، او آہندا، کوئی پتہ نہیں دو نمبر ہووے۔ ہائے میرا ربا، جیہڑا بندہ نہیں بولدا، اینوں میں کی سمجھاں بھئی پکی پیندا اے؟ او فیر او تمباکو کڈھ کے اپنا نواں پیا بھردا اے۔ بھردا کہ نہیں؟ جیہڑا پکی پین والا ہووے، میں ہتھ بنھ کے پیا آہنا، گل توجہ نال سنیں، جیہڑا پکی پی کے بے ہوش ہو جائے، پکی پی کے اکا بے ہوش ہو جائے، نہ قمیض دا پتہ، نہ چادر دا پتہ، نہ اپنے آپ دا پتہ، پکی پی کے بے ہوش ہو جائے، اوہدے پیر مارو تھلے، ٹھڈا مارو، جنہوں اپنا ہوش نہیں نا، او ٹھڈے توں بعد آہندا، یا علی۔ میں حیران ہو گیا بھئی ایہہ جیہڑا بندہ اپنے آپ نوں بھل گیا تے علی نوں یاد کیویں رہ گیا؟ او دسنا چاہندا کہ میں اپنا آپ بھل گیا، مگر علی میں وی نہیں بھلیا، علی میں وی نہیں بھلیا، علی میں وی نہیں بھلیا۔ حد مک گئی اے۔ او بے ہوش ہو کے وی بندہ علی نہ بھلے، تے توں ہوش وچ رہ کے وی علی بھلیں، سیانا تینوں سمجھاں یا اونوں سمجھاں؟ سرکار بہلول ورد علی پئے کردے نیں، میرے جیسا خشک طبیعت بندہ قریب بہہ گیا تے قریب بہہ کے کہن لگیا، سرکار، ایہہ ورد علی کیوں پئے کردے او؟ تسبیح تے علی علی کیوں پئے کردے او؟ ایس گل اتے میں نہیں آہندا کہ بولو، تے نہ مینوں آکھنا چاہیدا اے۔ ایہہ جیہڑے بندے نوں اللہ کوئی معرفت دتی، او بندہ میرا حق نہیں رکھے گا، بول پوے گا۔ تے جنہوں معرفت کوئی نہیں، اوہنوں میں کہواں گا بھئی توں اگر نہیں بولیا تے میری ناراضگی کوئی نہیں، تے تینوں میں مشورہ دینا، جے تیرے گل سمجھ نہیں نا آئی، فیر توں لنگر ودھا۔ اگے کوئی 12 روٹیاں کھانا ایں تے اج توں بعد 18 کر دے۔ کئی بندے پیدا ہی صرف اس واسطے ہوئے نیں، بھئی لنگر چنگا کر لیندے نیں۔ ایس گل تے مینوں بندے پنج ست چاہیدے نیں، بولو تے میں راضی ہو جاں، مگر گل سن کے۔ جدوں سرکار بہلول نوں آکھیا نا، ذکر علی کیوں پیا کردا ایں؟ آپ فرماندے نیں، میری مجبوری اے، علی علی نہ کراں تے ولایت دا خیرات نہیں لبھدا۔ ولایت دا لنگر اودوں لبھے گا جدوں ذکر علی کراں۔ علی علی کریے تے ولیا، جیہڑا بابا لیٹیا جیہدا عرس پاک اے، علی علی کر کے ولی بنیا۔ بندہ قریب بہہ گیا تے بہہ کے کہن لگیا، سرکار میں بہتیاں بحثاں نہیں کردا، اونج میرے ذہن چ بڑا رولا اے تے بڑی گل پئی چلدی اے، لیکن میں بحثاں نہیں کردا۔ صرف میں ایہہ عرض کرنا چاہنا کہ کوئی ایسا طریقہ وی ہے جیویں تہاڈی سمجھ وچ علی آ گیا اے، ایہہ میری عقل وچ وی آ جائے؟ بہت زیادہ شکریہ جی۔ ایہہ بھائی طالب حسین، آ پرچی پکڑ، پرچی پکڑ لے۔ بہہ جا پتر اوئے، بہہ جا۔ ٹائم دینے آں تینوں، فیر انشاءاللہ تیرے گھر آواں گے، جو تیرا دل اے بیان کراں گے۔ اج جیہڑا موضوع بیان کر رہے آں، ایہنوں سن لے۔ سنو ذرا توجہ نال، میں عرض پیا کرنا، توجہ نال سننا۔ میں آہنا سرکار علی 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 پئے کردے نیں، ولایت دا لنگر نہیں لبھدا اگر ذکر علی نہ کریے۔ اس آکھیا، جی کوئی ایسا طریقہ وی ہے، میری عقل وچ علی آ جائے، میری ذہن وچ علی آ جائے، میری سمجھ وچ علی آ جائے؟ میں اک جگہ تقریر کیتی تے مینوں اک بزرگ فرمان لگے، عالم دین سن، ساڈے نہیں سن، ویسے عالم دین سن۔ انہاں آکھیا، سئیں، ایہہ علی عقل وچ نہیں آندا۔ میں آکھیا، تیری عقل چوکھی اے جیندے وچ علی آ ونجے؟ علی تے کعبے چ آوے تے دیوار کعبہ پھٹ جاندی اے، تیری حیثیت چوکھی اے؟ اوئے کوئی سن رہے ہو میں کی پیا آہنا؟ اس توں اچھا موضوع کیہڑا اے؟ اس توں وڈی گل کیہڑی اے؟ سنو میری بات نوں توجہ نال تے غور نال۔ اس آکھیا، کوئی ایسا طریقہ ہے کہ میرے ذہن وچ علی آ جائے؟ سرکار بہلول دے کول لوٹا پیا سی تے آپ لوٹا چک کے اوہنوں آہندے نیں، آہ کی اے؟ اس آکھیا، جی لوٹا۔ لوٹا، لوٹا۔ ایہہ کی اے؟ لوٹا۔ مینوں پتہ اے تہاڈی زبان وچ کروا آہندے نیں، ایہہ نہیں کہ میں سمجھنا، دو اور دو دا فرق اے، فرق اے نا۔ اسی جیہڑے پنجابی آں، اسی وی ٹھیک آں، لیکن جیہڑے تسی سرائیکی زبان بولدے ہو، ساڈے مہاجراں نالوں تسی بہتے سیانے ہو۔ میں تہانوں حقیقت پیا دسنا۔ اسی سیانے لوک آں، آخر ساڈے بزرگاں نے کلمے دی وجہ نال انڈیا چھڈیا سی۔ آ مودی تے لعنت کلمے دی وجہ نال پائی سی نا۔ انڈیا کیوں چھڈ کے آئے سن ساڈے وڈ وڈیرے؟ پاکستان وچ کیوں آئے سن؟ کلمے دی وجہ نال۔ لیکن تسی بہتے سیانے ہو۔ تسی آکھو، ڈوگر صاحب، ایہدی کوئی ونڈ کر۔ ونڈ کرنا جی۔ اسی جیہڑے پنجابی مہاجر لوک آں، اساں اگر کھیر پکانی ہووے، پہلے ددھ لینے آں، اوہدے وچ چاول پانے آں، اوہدے وچ چینی پانے آں، اوہنوں پکانے آں۔ جدوں چنگی طرح پک جائے تے فیر آہنے آں، بھاجی، اج ساڈے گھر کھیر پکی اے۔ تسی ایڈے استاد بندے ہو، ایڈے استاد ہو بھئی چینی وی بچا لیندے ہو، چاول وی بچا لیندے ہو، ددھ چو کے کھیر پیسو۔ میں جتھے غلط گل کراں تے اشارہ کر دیو، جتھے ٹھیک بولاں بولو، میرے نال سرا جواب دیندے جاؤ۔ مطلب ایہہ اینا فرق ہے نا دو اور دو دا۔ ہن سن توجہ نال، سرکار بہلول فرماندے نیں، کی اے؟ کہن لگیا، جی لوٹا۔ سمجھنا کی چاہنا ایں؟ کہن لگیا، علی سمجھنا چاہنا۔ میری عقل وچ علی آ جائے، میری ذہن وچ علی آ جائے، میرے دماغ وچ علی آ جائے، جیویں تہاڈے ذہن چ آیا نا، میرے ذہن وچ وی علی آ جائے۔ سرکار فرماندے نیں، بیٹھے کتھے آ؟ کہن لگا، جی دریا دے کنڈھے تے۔ فرماندے نیں، آہ کی اے؟ کہن لگا، جی لوٹا۔ آپ فرماندے نیں، لوٹا لے، ایہہ سارے دریا نوں کسے نہ کسے طریقے ایس لوٹے وچ بند کر کے وکھا، بند کر کے وکھا، بند کر کے وکھا، بند کر کے وکھا۔ میں حاجی شیر دیوانوں کھل کے نہیں آیا، میں بڑا ذہین بندہ ہاں تے بڑی گل پیا کرنا۔ آپ فرماندے نیں، سارے دریا نوں ایس لوٹے وچ بند کر کے وکھا۔ جدوں آکھیا نا لوٹے چ بند کر کے وکھا، اوہ انج کر کے لوٹا بھریا۔ سرکار آہندے نیں، سارا دریا آ گیا اے؟ کہن لگا، جی رائی دے دانے جنا وی نہیں آیا، سوتر برابر وی نہیں آیا۔ دریا موجاں پیا لیندا اے، دریا دا ککھ وی نہیں وگڑیا، دریا دا ککھ وی نہیں وگڑیا۔ یعنی جیہڑے بندے نہیں بولے، بھاویں میں جنیاں گلاں کیتیاں نیں، اوہناں دا ککھ نہیں نا وگڑیا؟ اوہناں آکھیا، جی دریا دا ککھ وی نہیں وگڑیا، دریا دا اکا ککھ نہیں وگڑیا۔ اودوں سرکار بہلول نے سجا ہتھ چکیا، اس بندے دے موڈھے تے رکھ کے انج موڈھا لا کے آہندے نیں، او بندہ خدا، جویں دریا لوٹے وچ نہیں آ سکدا، علی تیرے ایس لوٹے وچ نہیں آ سکدا۔ حیدری، شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ سارے بولو، مل کے بولو، کل ایمان نعرہ، نعرۂ حیدری۔ کوئی تھوڑا بہتا دل شل رلیا میرے نال؟ بولو۔ جیہڑے بندے سمجھدے ہو بھئی ڈوگر صاحب ٹھیک اے بھئی، ایہہ وی اک ساڈا پرزہ سنیاں دا ٹھیک اے۔